سو اللہ پاک تواڈی سنگت سن نصیب کرے تے ساڈی یاری تواڈی نصیب کرے اور میں اللہ پاک خوش قسمت لوکاں وچ رکھیا جو تساں دے مخلص دوست یونین کونسل دیوال والے میرے جسم دا حسان میری سنگت دا حسان اللہ پاک تواڈا حامی و ناصر ہوئے پاکستان تحریک انصاف زندہ باد پاکستان زندہ باد بہت بہت مہربانی میرے بھراواں